الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله حي على الصلاة حي على الصلاة على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله بسم الله الرحمن الرحيم اقتربت الساعة وانشق القمر حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے، جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا پروردگار، لجپال غوث اعظم دستگیر مشکل کشار رنج بخش گنج بخش فیض عالم، درود و سلام اس ہستی مقدس دے میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطریاں نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی، آخری رسول، آخری پیمبر تے درود و سلام پہنچائے۔ صاحبو، ساتھیو، مسلمان بھائیو، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر چونکہ پچھلا جمعہ خطیب عرب و عجم ڈاکٹر حضرت علامہ سید ضیاء اللہ شاہ صاحب بخاری حفظہ اللہ تعالی
ممبر اسلامی نظریاتی کونسل انہوں نے پڑھایا. گل چل رہی سی معجزات مصطفیٰ دی صلی اللہ علیہ وآلہ وسلم. تو میرے پیارے نبی سوہنے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات کئی او نے جنہاں نے معجزات منگے اور سوال کیتا کہ سانو کوئی معجزہ بخاؤ پھر نبی مننا گا. اور مشرکین مکہ نے بڑیاں ڈیمانڈاں بڑیاں مطالبے تے بڑیاں گلاں کیتیاں کہ جی سانو اس طرح کر کے وخاؤ پھر رسول پھر نبی پھر کلمہ پڑھاں گے تواڈا. اور کئی او نے جنہاں نے ڈیمانڈ مطالبہ معاملہ اگے نہیں رکھیا سوہنے نبی دا کردار ویکھیا ادھروں دعوت ملی ہے ادھروں کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. اور انہاں دے اندر حضرت صدیق اکبر ذرا سارے کہہ دو رضی اللہ تعالی عنہ. میرے نبی تو کوئی مطالبہ کوئی ڈیمانڈ کوئی معجزہ نہیں ویکھیا. میرے نبی نے کہا پڑھو لا الہ الا اللہ تو حضرت ابو بکر نے فوراً ہی مان لے فوراً تسلیم کر لیا. اور میں یہ بات کہی سی کہ قرآن بہت بڑا معجزہ ہے. جس طرح قرآن معجزہ ہے اسی طرح میرے نبی نے جدوں ابو جہل نو یہ بات کہی کہ میں بولا یا جو تیری مٹھ وچے او بولے نبی علیہ السلام دا حکم آیا کینکریاں نے کلمہ پکارے اللہ دی توحید دا اعلان کر دیتا. معجزات مصطفیٰ دے اندر میں یہ بھی گل کر رہا سا کہ میرے نبی نے جس سکے تنے نال کھلو کے خطبات جمعہ ارشاد فرمائے او تھم ہنانا سکا تنا کھجور دا. نبی علیہ السلام ادھے نال کھلو کے خطبہ ارشاد فرمایا. اور آج میرے نبی نو ممبر مل گیا اور وہ ممبر ایک عورت نے انصاریہ عورت نے نبی پاک دی خدمت دی اندر ممبر بنا کے پیش کیتا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. ہر جمعے کہنا پہندا کہ کہو صلی اللہ علیہ وسلم کہو سبحان اللہ. چلو سبحان اللہ تے نہ آکھو بے شک چپ کر کے بیٹھے رہو تے لیکن جدو نبی پاک دا نام آئے ادوں درود ضرور پڑھنا ہے. جڑا نہیں پڑھدا وہ بخیل ہوندا ہے. کم از کم درود پڑھیا کرو. اور میرے کہنے نہیں میں پورا جمعہ پڑھایا درود تے کہ چلو کہنا نہیں پائے گا لیکن پھر بھی کچھ نہ کچھ آسرا کرنا ہی پہندا. پھر تسی کہندے جے جا کے صلی اللہ علیہ وآلہ وسلم. تو میرے بھائیو میں جو بات عرض کرنی چاہنا پچھلے جمعے جدو یہ بات میں کر رہا سا کہ تھم ہنانا نبی پاک نے چھڑیا ہے سکا تنا کھجور دا لیکن نبی پاک ممبر تے قدم ٹکایا ممبر پاک تے آئے تو تھم ہنانا جیدے نال جناب کھلو کے کھڑیاں ہو کے خطبات ارشاد فرمان دے واز و نصیحت کر دے. آج او رون لگ پیا. میں سوال کرنا چاہنا اور لوگوں انسان تے روئے او دی آواز آئے آنسو بہائے لیکن میں صدقے جاواں
اس سکے تنے تو جڑا نبی پاک دی محبت دی اندر انج رویا جویں کوئی بچہ ماں تو دودھ دا مطالبہ کردا تے رون لگ پیندا، انج رویا۔ اور میرے نبی نے آواز پست کر لئی، خاموشی اختیار کی تھی کہ اے کون ہے، کیڑا بچہ رو رہا ہے۔ جدوں ویکھیا تے پتہ لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا جی یہ کوئی بچہ نہیں رو رہا، یہ کوئی انسان نہیں رو رہا، یہ کوئی بشر آنسو نہیں بہا رہا، بلکہ اے او سکا تنا رو رہا جدے نال کھلو کے تسی واض و نصیحت کر دے رہے ہو۔ میرے نبی نے خطبہ روکیا، توجہ، اللہ سانو ساریانو قرآن حدیث دی دولت نال مالا مال فرما دے، ذرا سارے آمین کہہ دیو۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، رب دا پیغام آیا۔ وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دیاں کنہ دے اندر ادھر رون دی آواز آئیے، اے تھم ہنانا، اے سکا تنا کھجور دا رون لگ پیا، آنسو بہان لگ پیا، محبت رسول اندر، میرے پیغمبر دی جدائی اندر، آقا علیہ السلام دی جدائی اندر رونا شروع کر دیتا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام اس جگہ تے خطبہ روکیا، واز و نصیحت نو روکیا۔ میرے پیغمبر نے اس تھم دے ہوتے جا کے ہاتھ رکھیا تے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ بڑی پیاری گل کر دینے اور اس طرح ترجمانیاں کیتیاں۔ افضل دے اعلیٰ جیڑا ساری خدائی تھی، آ میرے امیرہ او کونے جیڑا واقعاتاً سب تو عالم، سب تو افضل، سب تو بہتر، سب تو جناب شان والا، مقام تے مرتبے والا، جدے پارے رب نے اعلان فرمایا تے کیا کھیا علم نشرح لک صدرک۔ نہیں سبحان اللہ نہ کھیا جے متے بل چوکھا آ جائے، سبحان اللہ کہہ دو اللہ دے بندے ہو۔ جے قرآن تے سبحان اللہ نہیں کہنی، نبی پاک تے شان تے سبحان اللہ نہیں کہنی تے کتھے کہنی ہے؟ اللہ انہوں ہمیشہ بیدار کر جگا دے، اللہ انہوں دیاں سستیاں دور کر کے انہوں محمدی غلام بنا دے۔ پھر کبو ذرا عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم نے اعلان فرمایا تے کیا کھیا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک الذی انقض ظہرک ورفعنا لکا ذکرک۔ ایدہ ترجمہ سادہ لفظاں دے اندر افضل تے اعلیٰ جیڑا ساری خدائی تھی، تھم ہنانا رنا جس دی جدائی تھی، اسم گرامی جس دا ورد سنسار دا، نام محمد والا
کال جے ٹھار دا میرے امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے اس تھاما ہنالا دے اس سکے تھنے تے جناب تھنے تے ہاتھ رکھے آتے کی آکھے آؤ میری سرکار اکے پڑھ کے آکھے آؤ آکھے تھاما ہنانا نو چپ کر آیا آکھے نارو کل قیامت دا دن ہوئے گا تو میرے نال ہوئے گا انہوں چپ کر آیا تے اے چپ کر گیا اور ہمیشہ واسطے چپ کر گیا میرے پیغمبر دے آنکھیں لگ گیا میرے پیغمبر دی فرما برداری کر رہا یہ ہے سکا تناؤ یہ ہے لکڑی دا سکا تناؤ یہ ہے کھجور دا تناؤ لیکن میرے پیغمبر دے اس طرح آنکھیں لگے آؤ اور مسلمانوں اسی کہنے غلامی رسول میں موت بھی قبول ہے جو ہونا عشق مصطفیٰ تو زندگی فضول ہے یہ نعرہ بھی مارنے آؤ یہ بھی کہنے حرمت رسول پر جان بھی قربان ہے لیکن میرے پیغمبر دے آنکھیں لگن دیواری آؤں دیئے کلمہ مصطفیٰ دا پڑھنے آؤ دے مرضیاں اپنیاں کرنے آؤ کلمہ مصطفیٰ دا پڑھنے آؤ آنکھیں غیرات لگنے آؤ کلمہ مصطفیٰ دا پڑھنے آؤ دے تابعداریاں خیراتیاں کرنے آؤ لیکن ایک کون ہے یہ دات انسانہ دے اندر سمار کوئی نہ ہو یہ دات غلامات دے اندر سمار کوئی نہ ہو یہ دے ترانے دے ناریاں دے اندر اجدیاں آوازات دے باتا کوئی نہ ہو لیکن میرے پیغمبر دی محبت دے اندر میرے آقا دی جدائی دے فراق اندر یہ آنسو بہا کے زارو قطار رویا ہو اور مسلمانوں آؤ سرا انہا لفظات دے غور کرنا ہو میرے پاک پیغمبر جناب محمد ماشاءاللہ اللہ جنہ جنہ درود پڑھے ہے بے نیاز بادشاہ میرے رحیم اللہ میرے کریم اللہ انہاں نو اپنے محبوب دی صفات نصیب فرمانا عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا توجہ کرنا انہا لفظاں وال آج میرے پاک پیغمبر علیہ السلام نے میرے آقا میرے ہاتھی نے ذرا توجہ کرنا انہا لفظاں وال اللہ اکبر وللہ الحمد میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے قرآن آیا اور مسلمانوں ایک کون ہے یہ میرے پیغمبر دا او غلام دے نوکر دے خادم جیڑا میرے پیغمبر دے والویندہ میرے امیرہ غزوہ خندق دا موقع دے میرے پاک پیغمبر علیہ السلام اس جگہ تے صحابہ والویکھے آؤ میرے پیغمبر دے نوکر صحابہ میرے پیغمبر دی جماعت صحابہ میرے پیغمبر دے جانسار صحابہ میرے پیغمبر دی کھٹی کمائی صحابہ رضوان اللہ علیہ مجمعین ذرا ان لفظات دے غور کر دے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلامات دے غلامات دے غلاموں ذرا ان لفظات دے غور کرنا میرے پیغمبر دا نوکر آیا آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں نو بھوک لگ گئی ہے باہوں سے آدھا اور اپنے پیٹ تو اس طرح کپڑا اٹھایا اندھا سونے ہو دیکھو تے صحیح نہ ہو میں اپنے پیٹ تے پتھر بن کے گزارا کر رہا ہوں اور مسلمانوں یہ تے غلام دی حالت کا پیتے اپنے پیٹ تے پتھر بنیا ہویا اندھا آقا جی بڑی بھوک تے بڑی زیادہ میرے پیغمبر نے اس طرح کپڑا اٹھایا آکھے یا غلامہ تو ایک پتھر بنیا دے تیرے آقا نے تو پتھر بننے نے میرے امیرہ امام دے سی جناب پیٹ دے تو پتھر نے مقتدی دے پت جناب پیٹ دے ایک پتھر میرے مصطفیٰ نے جدو جواب دیتا تے آکھے آؤ اس جگہ تے کونے حضرت جابر رضی اللہ تعالی
او مسلمانوں حضرت جابر نے اے منظر ویکھے آؤ تے نعرے آگے آؤ اے اپنے گھر دی طرف آیا تے گھر آگے آنا اللہ والی میرا دل کردہ سرکار مدینہ دی دعوت کر لواؤ میرا دل کردہ حبیب خدا دی میں دعوت کر لواؤ میرا دل چاندہ احمد مجتبہ ساڈا مہمان بن جاوے میرا دل کردہ والضحیٰ دے چہرے والا میرے گھر دیاں رونقاں بن جاوے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابیہ نال مشورہ کر کے اپنی زوجہ اپنی بیوی نال مشورہ کر کے اس اللہ والی نال مشورہ کریا کر اس اپنے جیون ساتھی نال مشورہ کریا کر اس اپنے جیون ساتھی تے ہم سفر نال مشاورت کر لیا کر تے اس جگہ تے میرے مصطفیٰ دا نوکر میرے پیغمبر دی طرف آیا میرے اپیرا گھر دے اندر ایک چھوٹا جیا لے لاؤ ادا وزن سوا سیر 2 سیر دے قریب ہوئے گا اور اسی طرح جوان دا آٹاؤ بالکل تھوڑا جیا گھر اندر میرے اپیرا 1 کلو 1.5 کلو تے رون بوڑ ادھے گھر دے اندر آٹا موجود ہے تے میرے پیغمبر دا نوکر آیا اپنی گھر والی نو گوشت بنا کے دے کے آیا آٹا گنے آگے آؤ آکھیا میں سونے نبی وال جا رہے آؤ تے دعوت دے کے آنا چاہنا او مسلمانوں میرے پیغمبر دے غلاموں اللہ دا واسطہ ذرا کل تے غور کرنا میرے پیغمبر دے کول آیا آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آندہ سونے آؤ میرے گھر اندر آج تواڈا کھانا آج دوپہر دی دعوت میرے گھر اندر تے میرے پیغمبر دے کان اندر آکھے آؤ میرے مصطفیٰ دے کان مبارک دے اندر اے الفاظ آکھے نے ادھروں انہیں اینا اعلان کیتا تے میرے پیغمبر آکھے اینا بلال آکھے لبیک سونے میں حاضر میرے مصطفیٰ کیا بلال آواز دے دے بلال اعلان کر دے بلال پیغام دے دے انہا غزوہ خندق والیانو کہہ دے آخ دے خندق والو اج تہاڈا کھانا جابر دے گھر اندر اج جابر نے دعوتاں کر دیتی آؤ اور مسلمانوں سرا گل تے غور کرنا آکھیا سونے تسی آ جاؤ یا چند صحابہ نال لے کے آ جاؤ تسی آ جاؤ یا خاصا جو خاص لے کے آ جاؤ آکھیا سونے تسی آ جاؤ ابو بکر عمر عثمان علی آ جاؤ یعنی چند صحابہ لے کے آ جاؤ میرے پیغمبر آکھیا آ جاؤ اج جابر دے گھر اندر کھانا حضرت جابر کہندے نے میں بڑا پریشان ہو گیا میرا دل افسردہ ہو گیا میں بڑا غمگین ہو گیا میں بڑا پریشان ہو گیا تے میں دوڑا لا دیتیاں پچھے مصطفیٰ دا لشکر تے قافلہ تیاریاں اندر لیکن میں اپنے گھر وال تیز قدمہ نال چاہ رہے آؤ تے چاہ کے جدوں میں گھر داخل ہوئے آؤ تے میری گھر والی نے ویکھے آؤ آکھیا جابر خیر دے ہے وے جابر میں تینوں ویکھے آ پریشان جابر تیرے چہرے دا رنگ اڈے آؤ تیرا چہرہ پریشان ہے اور تینوں سانس چڑھے ہوئے آؤ خریت دے ہے وے آندہ اللہ والی میں آکھیا سی اپنے آقا نو سونے مصطفیٰ نو میں آکھیا حبیب خدا نو آکھیا احمد مجتبہ نو آکھیا والی بطحہ نو آکھیا احمد مجتبہ نو آکھیا میں آمینہ تے لال کے درخواست کی دیئے میں آکھیا سونے آج تہاڈا کھانا دوپہر دا میرے گھر اندر تے میرے پیغمبر نے سب نو بلا لیا سب نو کہہ دیتا میرے اپیرا اے کون اے محبوب کل سونا ختم الرسل جتوں لنگ دا گیا رنگ لاندا گیا او مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جنہ گلیاں چو مصطفیٰ گزر دینے انہ گلیاں دے پتھر بھی سلام کر دینے
तुसी ते पढ़दे ही नहीं ना, इंसान हो के डाडे हो ना तुसी, पत्थरा तो भी सख्त हो अल्लाह इन्हां नू नरम कर दे ते नरम बना दे। फिर कहो आमीन, अल्लाह कबूल फरमा ले। मेरे नबी गुजर दे ते कहंदे आ जड़ा पत्थर इनू मैं जानना, इनू मैं जानना, मेरी छोटी उम्र तो मैं गुजरना ते मैनू की करदा सलाम करदा। कौन? कंकर पत्थर। अल्लाह सानू नबी पाक के दुरूद व सलाम पढ़न दी तौफीक अता फरमा। जरा तवज्जो, अल्लाह अमल दी तौफीक दे दे। अजीजान ईमान, आ मेरे आ मुसलमान वीरा, रब दे नबी, जग दे नबी, मेरे पाक पैगंबर अलैहि सलाम, मेरे आका हबीब खुदा अहमद मुजतबा वाली बतहा ते बदरुद्दुजा ने वेख्या हजरत जाफर परेशान परेशान अपनी घर वाली नाल गल्लां करदा, आंदा की बनेगा की होएगा, ये 1400 दा लश्कर आ रहा। मैं ते आखिया 1 2 3 4 5 आ जाणगे, ये ते जनाब 13-1400 दा लश्कर मेरे घर दी तरफ आ रहे आओ। ये ग़ज़वा-ए खंदक वल्लो इधर आ गया ते मेरे पाक पैगंबर अलैहि सलाम दी ये सहाबिया दा जवाब की आया। आखे जाबर तुसा ते नहीं आखे आओ, आखे मैं ना आखे आओ, मैं ते सोहने नबी नू दावत पेश की है। आखे फिर इंज कर, अल्लाह दा नबी जाने ते रब जाने, तेनू परेशानियां दी जरूरत कोई ना हो, तेनू अफसरदा होने दियां जरूरत कोई ना हो, तेनू खमसदा ते परेशान होने दी इस जगह ते जरूरत कोई ना हो। सोहना मुस्तफा जाने, ओदा खुदा जाने। आ मेरे अबीरा मेरे पैगंबर आए ने ते मेरे पाक पैगंबर अलैहि सलाम मेरे आका ने आखे जाफर जिदों तक मैं ना आ जावा उदों तक खाना शुरू ना करना, उदों तक वरताना शुरू नहीं करना। और मुसलमानों मेरे पाक पैगंबर अलैहि सलाम जिदों घर दे अंदर तशरीफ ले आए ने, मेरा एक कहना ते मेरा मानना ते ईमान है। हजरत नबी पाक हलीमा दे घर अंदर आए ने। इस हलीमा दे घर अंदर एक बकरी है जिहड़ी लाकर कमजोर है और कई साल तो जनाब इहदे थना दे अंदर दुध कोई ना हो, इहदे थना दे अंदर खसाइयत कोई ना हो, इहदे थना दे अंदर एक कतरा दुध दा कोई ना हो। मेरे पैगंबर इस घर अंदर आए ने ते बकरी ने दुध देना शुरू कर दिता। जिहड़ियां सुकियां खजूरा घर अंदर जनाब जिहड़े खजूरा दे दरखत सुक के टींडा हो चुके ने, इन्हां ते रब ने सब्जा उगा दिता, इन्हां ते रब ने खजूरा लगा दित्तियां। आखिर वजह की है, ओही सोहना मुस्तफा है जिधरों लंघदा गया रंग लौंदा गया। जरा बोलो रंग लौंदा गया। सोहना दुखिया दा सजन किवें तौहीद नू वरतेंदा गया। ये कौन है? सोहना मुस्तफा जनाबे मुहम्मद। सारे कबो जरा सल्लल्लाहु। इस वास्ते बड़ी मोहब्बत बड़े प्यार नाल गल करन लगा। सदा मदा ते सबरां सेरा ते सानू ओदी विच आईया। जरा इन्हां लफ्ज़ां ते गौर कर। ओ मेरा वीर मियां बिलाल अशरफ इस गल ते मुहब्बत नाल इजहार करना चाहना कि सदा मदा ते सबरां सेरा ते सब सानू ओदी विच आईया।
اس واسطے میں اظہار کرنا چاہنا ہوں میرے پیغمبر آکھے یا جابر آکھے یا سہنیو لکھ جان ہووے تے قربان کر دیا آڈر لا دیو میرے پیغمبر نے کی آکھے یا میرے مصطفیٰ آکھے آؤ میں آواتے پھر ورتانا شروع کرنا میرے پیغمبر نے لعاب کڈیا اس لب مبارک نو کڈیا اس منہ وچوں تھک مبارک کڈیا ہانڈی وچ بھی پایا تے آٹے وچ بھی لایا سبحان اللہ نہیں آلی آئی اور اچھی ذرا کہو میں تے سکون ہی بڑا ملے اس گل وچ لب تھک دسو ہاں کوئی ماں باپ نال کنا پیار ہے پیر سرکارہ مرشد سارے ہیں نے نا تے جے تھک پان ہانڈی اچ کھا لو گے کوئی ایک بندہ سرکار مرشد پاک ماں باپ سالن تھک دین تے کھا لو گے بولو سچی گل کر دو نہیں تے میرے مصطفیٰ نے تھک مبارک ہانڈی اچ بھی تے کنالی اچ بھی سبحان اللہ کہہ دو ذرا پیار نال کہہ دو اس واسطے عرض کرن لگا اور بار بار دوستان دا حکم تے آڈر اور بار بار کہنا کہ شیر ضرور سنایا جے تے میں سنا کے تھوڑا ایمان تازہ کر دیا میاں بلال اشرف صاحب توجہ تھوڑی ڈیمانڈ خواہش توجہ بڑی محبت نالے کون ہے سم سام تو آکے سن سجنا کہو سبحان اللہ سم سام تو آکے سن سجنا بھئی سن سجنا جے کلا سننی مدنی پیر دیا سم سام تو آکے سن سجنا بھئی سن سجنا جے کلا سننی مدنی پیر دیا او سم سام تو آکے سن سجنا بھئی سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیا او سردار سبھی سردار آندہ نالے ہادی او گنہار آندہ او سردار سبھی سردار آندہ نالے ہادی او گنہار آندہ او صافی مومن تابع دار آندہ جنہوں سرمان دامن گیر دیا سم سام تو آکے سن سجنا بھئی سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیا او بچہ آسا تعجب کس گل دا بھئی کس گل دا پتھران وچوں پانی نت چل دا سومے پھوٹ دینے زمین چو میں کیا سی حضرت موسیٰ نو رابع کیا آسا مار 12 چشمے جاری ہو گئے کمال نہیں کمالے وے ہاتھ مصطفیٰ دا ہوئے ہاتھ مصطفیٰ دا ہوئے تے پیالہ پانی دا ہوئے او دے چ مصطفیٰ ڈبو دے ہائے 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 پھر کہو ذرا سبحان اللہ تے پنجا انگلا چو رب 5 چشمے انج دے جاری کرے سب صحابہ نہا لین پانی جمع کر لین سانے جانور رچا لین اے جے میرے مصطفیٰ دے ہاتھ ذرا اچھی کہو سبحان اللہ او بچہ آسا تعجب کس گل دا بھئی کس گل دا پتھران وچوں پانی نت چل دا بھئی نت چل دا پنجا انگلا جو نکلیاں 5 نہراں اے انگلا نے ساڈے پیر دیاں سم سام تو آکے سن سجنا بھئی سن سجنا جے گلہ سننی مدنی پیر دیا او ایک لیلہ سوا سر دانے سی اے بھی محلہ کوے اسان لئی اچھی کہ
بندے سے آ ماری گیا پھر کہہ او ایک لیلا سوا سر دانے سی 1200-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے بھائی وچ سونے بھکھا نکلیاں سارے لشکیر دیاں اس واسطے میرا مصطفیٰ پھک مبارک پا دے نہ سالن مکے تے نہ ہی روٹیاں مکن کہہ دو سبحان اللہ ذرا توجہ کرو اس جگہ تے اظہار کرا میرے نبی جناب محمد پیار نال کہو عزیزان من آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی اللہ دے بندے اللہ تیرے تے بھی رحم فرمائے اللہ میرے تے بھی رحم فرمائے اللہ انہاں سارے انہوں مکے مدینے لے جا ذرا پھر کہو آمین غالت غور کرنا ذرا مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے سامنے اے دیہاتی آگیا پینڈو آگیا اے ان پڑھ آگیا اے سرکار مدینہ دے سامنے کھڑا ہویا آندہ میں سہنیوں گل کرنی چاہنا میرے پیغمبر آکھیا گل کر ذرا توجہ کرے آجے نا لفظاں وال اے دے جناب اے دے کول ایک توڑا اے دے کول ایک بستاوے اے دے کول ایک چولا چولا میرے آتیرہ اس چولے دے اندر اس توڑے دے اندر اس جناب بستے دے اندر ایدے کولے کو گووے سکار کر کے لے آیا اور ایک گونو لا کے آیا دے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے کول آیا آندہ سہنیوں میں کلمہ پڑھاں گا لیکن میں شرط لا کے پڑھاں گا میں ایک گل منوا کے پڑھاں گا آکھے آؤ گل کیے فرمایا میں سوال کرنا چاہنا میرے چولے دے اندر میرے توڑے تے بوری تے بستے دے اندر میں ایک جانور لے کے آیا ہوں اگر تو آٹی رسالت دے بارے گواہیاں دے دے میرے آتیرہ انہیں تاکہ کڑے آؤ انہیں کھودی لتنو بنے آؤ یا لکنو بنے آؤ انہیں اس طرح ایک سیر تو پھڑ لے آؤ نس نہ جائے دور نہ ہو جائے تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلامان دے غلاموں ذرا الفاظ تے غور کرنا ہو میرے پیغمبر دے سامنے اس طرح اس کونو رکھے آؤ آندہ سونے ہو آتو آٹی رسالت دے بارے عظمت دے سان تے مقام تے مرتبے دے بارے اگر ایک گواہی دے دے تے میں تو آڈا کلمہ پڑھ کے غلام بن جاواں گا تو آٹیاں تابع اداریاں اختیار کر لواں گا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی آکھیا انہوں چھڑ دے آکھیا انہ سے جائے گی اس واسطے میں بنیا ہویا میرے پیغمبر آکھیا چھوڑ انہوں نسن دے کی در جان دیئے اور مسلمانوں میرے پیغمبر دیکھنے حکم دیکھنے ارشادات احکامات جنہوں اسی دین اندر کئی مرتبہ رد کرنے آؤ بطور مثال عرض کر دے آؤ کہ میں کہنا جدو نبی پاک دا نام آوے جدو حبیب خدا دا نام پاک آوے ادو پڑی دا صلی اللہ علیہ وآلہ وسلم اسا کئی مرتبہ حدیث پڑھی تے سنائی تے سنی لیکن عمل تو کورے آؤ میرے پاک پیغمبر علیہ السلام نے کیا کہ آؤ آکھے یا زبو من انا فاجابہو زبو بلسان طلیق سلیق یسمعہ القوم جمیعا گل سنو مزہ بڑا آئے گا اس واقعے دا لیکن تواڈی بیداری چاہی دیئے تواڈی ہوشیاری چاہی دیئے اہل سنت ہو اہل توحید ہو اہل الحدیث ہو مسلمان ہو نبی پاک دے غلام ہو گونو انہیں رسی کھول دیتی انہوں چھڑ دیتا جدو چھڑیا نا تے ہون گوئے اے گو کراوے چرین والا نہیں اے گو کراندہ کوئی جانور پرندہ نہیں بلکہ انہوں چھڑیا تے اے انج نسن لگی گو ریگستان سہرامہ وال جان لگی
تے سرکار مدینہ دی آواز آئی ہے، کہو ذرا سبحان اللہ۔ سمیعنا آواز آئے مصطفیٰ دی، سن کے کی کری دا؟ وَأَطَعْنَا فوراں تابعہ دار بن جائی دا، فوراں تابعہ دار بن جائی دا۔ تے آواز آئی عزیزان من، آ میرے مسلمان ویران، سرکار مدینہ حبیب خدا احمد مجتبہ نے آوازاں دیتیاں تے آکے آیا زبو، اے جڑی کو نسنا چاندی ہے، انہاں بندیاں جو نکل کے دور دراز اپنے صحرائی علاقے دی طرف جانا چاندی ہے، جدھروں سکار کر کے لے آیا ادھر کھڈا تے رڈا تے اندر جانا چاندی ہے۔ میرے مصطفیٰ دی آواز مصطفیٰ پیغام مصطفیٰ آ میرے اپیرا اے آواز میرے آقا دی، اے مٹھیاں آوازاں تے سہنیاں آوازاں آکے آئی زبو من انا فاجابو زبو بلسان خلیق سلیق یسمعه القوم جميعا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے آواز ماری ہے، یہ گو اس طرح پلٹ کے آئی ہے، توجہ کرنا اینا لفظاں وال، جڑی گو تیز تیز قدماں نال ایتھوں نکلنا چاندی ہے، ایتھوں نسنا چاندی ہے۔ ہاتھی ٹیکسٹائل میں لندر آنے والوں میرے پیغمبر دے غلامات دے غلاموں، فیصل آبادیوں گردو نواتوں آن والے میرے پیغمبر دے جانی سارو، اس گونو آواز ماری، ایک گوانج قدمات پلٹ کے واپس میرے پیغمبر دی خدمت اندر سلامی پیش کر دیئے۔ آ میرے اپیرا اے دیاں آواز آؤ، اے دے بولن دیاں آواز آؤ، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے صحابہ نے سنی آؤ اور سب نے سنی آؤ۔ نہ انہوں عربی زبان ہوں دیئے، نہ ایک کسے مدرسے گئیے، نہ اے دی زبان عربی۔ آ میرے اپیرا جدوں آواز ماری یسمعه القوم جميعا، ایدی آواز سارے سنیے دے آندھی کی لبیک وسعدیک یا رسول رب العالمین۔ یقین کرو جڑے سونے لفظ اس گونے بولے نے ادو کئی گنا مٹھے لفظ نے سبحان اللہ تسا نہیں بولے اللہ اکبر کہیں دی کی یہ لبیک وسعدیک یا رسول رب العالمین۔ اللہ دے نبی جتھوں تک تیری خدائی ہے سونے اتھوں تک مصطفیٰ دی مصطفیٰ ہے۔ پھر کہو میرے سونے عربی چندہ رب شان ہے بتایا، میرے سونے عربی چندہ رب شان ہے بتایا، ختم الرسل دا سہرا سونے دے سر سجایا، میرے سونے عربی چندہ رب شان ہے بتایا۔ جتھوں تک خدا دی خدائی ہے اتھوں تک سونے تیری مصطفیٰ ہے۔ صلی اللہ علیہ وسلم تے جواب دے رہی ہے، آندھیے میں حاضر تے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو ویکھیا یہ کہہ رہی ہے میں حاضر جناب میں نوکر میں خادم، میں نو آواز دیتی جے حکم فرماؤ ارشاد کرو آرڈر کرو، میں جا نہیں رہی حکم تو آڈا آ گیا، تسا آواز دیتی تسا بلایا میں پلٹ کے آ گئی، سوہنے ہو آرڈر کر دے ہو۔ جدو اے گل کہی ہے تے میرے مصطفیٰ نے کیا کیا توجہ قال من تعبد، کہہ دو سبحان اللہ، یا ایوہ الناس عبدوا لوگو
یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ وما خلقت الجن والانس الا، ہائے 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 قرآن لکھ جان ہوئے تے کرا قربان، او ایڈا مٹھا ڈرم شہد دے 100 نہیں ہزارہ اکٹھے کر لو جڈا مٹھا رب دا قرآن ہے، سوہنے دا فرمان ہے، لکھ جان ہے دے تو قربان ہے۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ یا روچی کو وہ سبحان اللہ۔ کھڑی کہہ رہی ہے بس کر، دل کہہ رہے آگے چل۔ آج ویسے بھی میرا بھائی ماشاءاللہ، میرا ویر، میرا شہزادہ 10 منٹ لیٹ آیا، میں نے تے اگے ہی مسا کدھرے جا کے شروع ہونا۔ اللہ اکبر، اللہ انہاں سارے دا آنا قبول کرتے، وقت تے آنا قبول کر، ٹائم سے رایا کرو، بے وفائیاں چھڑ دیو۔ وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ کہہ رہا کہ میں تینوں اپنی عبادت واسطے سجدہ کرتے مینوں، قیام کرتے میرا، تشہد اندر بیٹھ کے تسبیحات بیان کرتے میریا، تیرا قعدہ، تیرا سجدہ، تیرا رکوع، تیرا قیام، تیری نصر، تیری نیاز، تیری منت، تیری منوتی، تیرا روزہ، تیرا حج، زکات، جہاد، یہ سب کچھ میرے واسطے وے۔ تے اس جگہ تے رب دے رسول آکھیا، آمینہ دے لال نے پوچھیا، حبیب خدا نے پوچھیا، احمد مجتبیٰ نے پوچھیا، والی بطحاں نے سوال کیتا تے کی آکھیا، آکھیا اے گو قال من تعبدو، میں سوال کرنا چاہنا کہ تو عبادت کرنی ہے تے کدی کرنی ہے؟ نہیں بولے عبادت کدی کرنی؟ توجہ ہے جے تے گو کی آندی ہے ایڈوانس کہو سبحان اللہ۔ لو گال سن لو، میں لگا جے الفاظ پڑھن، بلے نہیں گو آج دے مولویاں نالو، بڑیاں بڑیاں نالو اس گو دا عقیدہ، گو دا ایمان، گو دا خطبہ بہت جامع، ذرا توجہ کرو تے دلیلہ دے رہی ہے۔ آندھی قال الذی فی السماء عرشہ۔ یار گال سنو، جڑے پیار نال میں پڑھ رہے ہیں نا، اوڈے پیار نال گل کرو، بڑے ادب نال نا، بڑے احترام نال۔ ایک گو سنے مصطفیٰ دے سامنے انج سر نیواں ہے تے دس رہی ہے کہ میں عبادت کدی کرنی ہے، اس رب دا تعارف کروا رہی ہے تے ذرا اچھی آواز آئے، باہر بیٹھے پلاٹ اندر خاموشی نہیں، جے سمجھ آئے لفظاں دی تے محبت نال جواب دینا کی آندی ہے۔ قال الذی فی السماء عرشہ، میں اس اللہ دی عبادت کرنی ہے جیڑا کتھے وے عرشہ تے، علی العرش استوا، جدی بادشاہی ہے کدے ہوتے اسمانہ تے، بولو کدے ہوتے؟ قال الذی فی السماء عرشہ وفی الارض سلطانہ وفی البحر سبیلہ وفی الجنت رحمتہ وفی النار عقابہ۔ اور کہہ کی رہی ہے، کہیں دیئے یا نبی اللہ، میں او دی عبادت کرنی ہے جدیاں بادشاہیاں اسمانہ تے، جدیاں بادشاہیاں زمینہ تے، جدیاں بادشاہیاں برو بہر تے، جدیاں بادشاہیاں اینا رستیاں ستاریاں سیاریاں تے، اور او دی عبادت کرنی ہے جڑا جنت دے گا، اپنی رحمت دے نال دے گا،
وَفِي النَّارِ عِقَابُهُ، اور جہنم تو بچ جاؤ، جہنم تو بچ جاؤ، جہنم تو بچ جاؤ، 100 ہتھ رسا سرے تے گنڈ۔ ایسے جگہ تے میرے مصطفیٰ نے ایک اور سوال کیتا تے کیا کیا، قال فمن انا یا زبو، قال فمن انا یا زبو، تے گو کیا دیئے آکھیا کو او تے رب دا تعارف ہے تے مینوں تو جاننی ہے میں کون ہاں، میرا تعارف میری پہچان مینوں تو جاننی ہے یا کوئی نہ، تے اے پتہ کی آندی ہے قال انت رسول رب العالمین، قال انت رسول رب العالمین۔ صرف ایسا ہی بس نہیں، سوال صرف ایک ہی تھا کہ میرا تعارف میری پہچان ہے یا کوئی نہ، تے کہیں دیئے انت رسول رب العالمین، تے اگے کیا دیئے وخاتم النبیین۔ اوہ مرسیو، قادیانیت نواز لوگوں، مرسائیت نل پیار کرنے والے بے حس لوگوں، گو کہہ رہی ہے وخاتم النبیین، تسی اللہ دے رسول ہوتے آخری، بولو بولو آخری، قد افلح من صدقک وخاب من کذبک۔ تے اگے میرے مصطفیٰ نے کیا آکھیا وہ کامیاب ہو گیا جنہیں ایک گواہی دے دیتی، سچ بول دیتا، بیکار نامراد رسوا ہو گیا، ذلیل ہو گیا او کہ جنہیں اس گل نو جھٹلا دیتا۔ اس واسطے میرے بھائیوں، میرا پیغمبر اللہ دا آخری نبی، آخری رسول، آخری پیغمبر ہے، او بھولے بھالے سنیوں، بھولے بھالے مسلمانوں، جڑا میرے پیغمبر دی ختم نبوت دا انکاری ہے، او دے نال دوستی یاری قادی ہے۔ اس واسطے آؤ عقیدہ ختم نبوت نال جڑ جاؤ، عقیدہ توحید نال جڑ جاؤ، آمینہ دے لال دی محبت دی اندر ہمیشہ اپنے آپ نو ڈھال لو، سرسار ہو جاؤ کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہے۔ اللہ سنو سارے آنو غلام یہ رسول نصیب فرمائے۔